افزائی نا گندگی رے کملال دا لفظ ویلی چه پارٹنرشپ پکار دے دا نکاح ضرورت نشتا نو انشاءاللہ وطن عزیز پاکستان تا بن نرازی زکا بن نرازی چه دلتا 295 سی اغا موجود دے دلتا آرٹیکل 3 لاندے 106 260 ترامیم الحمدللہ زمانگا کابر و علامہ مفتی محمود رحمت اللہ علیہ پسر پرستے کے دا پاکستان پا آئین کے دا آرٹیکل 3 لاندے چکم ترامیم راوستی دی آغا ترامیم موجود دی دا غی مطابق زما دا وطن دا آئین مطابق با دا مرتد دا زما وطن تا نرازی انشاءاللہ تعالی او دا پیر چرال مخکف ورلتا پٹای پدیز ہے لگوی دلی و ویڈاس پدیز ہے شوی دی تازو بکتلی و پٹای پدیز ہے و ویڈاس پدیز ہے شوی دی دا یو تندی یا دو پٹای پبل تندی و دا پیر چرال انشاءاللہ دا سی بنی سی انشاءاللہ اللہ کلاو والو دا پیر راغل انشاءاللہ دا سی انشاءاللہ کل دا سی کئی انشاءاللہ